मोहम्मदी सिटी सेंटर फतेहगढ़ एजेंसी रोड वेलपुरा सियालकोट राबता मोहम्मद अली 03006133713 मोहम्मद उस्मान 03006171415। रूठा हुआ है हमसे इस बात पर जमाना, रूठा हुआ है हमसे इस बात पर जमाना, शामिल नहीं है हमारी फितरत में सर झुकाना। खताबात का सिलसिला शुरू हुआ चाहता है आज की इस तारीख साज कॉन्फ्रेंस का पहला खताब। दावत सुखन देता हूं अहले हदीस यूथ फोर्स पाकिस्तान के इंतहाई अहम खतीब मेरे बड़े प्यारे भाई हाफिज अबू बकर मुआविया हाफिजहुल्लाह ताला, बड़ी दूर से तशरीफ लाए हैं मंडी वार बटन से, वो कुरान और सुन्नत की रोशनी से आपसे हम कलाम होते हैं। अल्हम्दुलिल्लाह नहमदुहू व नस्ताइनुहू व नस्तगफिरुहू अल्हम्दुलिल्लाह रब्बिल अरबाब व मुसब्बिबिल असबाब غافر الذنب وقابل التوب شديد العقاب أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم قال النبي صلى الله عليه وسلم كل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جب تیری شان کریمی پہ نظر جاتی ہے
زندگی کتنے مراحل سے گزر جاتی ہے، بے طلب دیے جاتا ہے مجھ کو میرا اللہ، ہاتھ اٹھتے نہیں کہ جھولی میری بھر جاتی ہے، آقا تیری نسبت سے ہے توقیر میری لوگوں میں، تو اگر الگ ہو تو میری ذات میں رکھا کیا ہے، اور آؤ آؤ کہ مدینے کے فقیروں سے ملے، ان بادشاہوں کی ملاقات میں رکھا کیا ہے، تمام قسم دی حمد و ثنا وصلی وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے، جو کل کائنات داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شئین قدیر، انگنت لتعداد بے حد و حساب درود و سلام، آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے سبل مولا کل ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ، سارے بھائی نبی علیہ الصلوۃ والسلام دا نام آئے درود پڑھنے، حضرت جبریل علیہ الصلوۃ والسلام نے بد دعا کیتی ہے اللہ اس بندے دی دنیا آخرت تباہ کر دے جس بندے دی زندگی اندر تیرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام آیا تے اس بدبخت نے تواڈے تے درود نہ پڑھیا، نبی پاک دا نام سن کے درود پڑھنے ہر آندے جاندے نو ویکھو گے تواڈے ایتھے آن دا کوئی فائدہ نہیں ہوئے گا، توجہ دے نال اللہ دے قرآن نو آمینہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان نو سماعت فرماؤ، اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے، میرے تو بعد منادر اسلام خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ عبداللہ نصار صاحب حافظہ اللہ تعالی متعن اللہ بطول حیاتہ انشاءاللہ تعالی جاندار اور شاندار خطاب فرمان گے، میں انشاءاللہ 15-20 منٹ دے اندر اپنی بات نو مکمل کر دینا ہے، پر پوری توجہ دے نال جڑا رب کائنات دی رضا واسطے آیا ہے پوری توجہ نال اللہ دا قرآن سننا ہے، اور آمینہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سننا ہے، میں بغیر کسی تمہید تو انشاءاللہ بات رو شروع کرنا ہے، وزیر آباد دے رہنے والو جس عمل دے اوپر امام کائنات حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مور کوئی نہیں، اللہ کریم نے اس عمل نو قبول کرنا، جنہ دا عقیدہ ہے بولو اللہ نے اس عمل نو قبول کرنا نہیں کرنا، جتنا مرضی خوبصورت عمل ہوئے اگر آمینہ دلال دی مور کوئی نہیں تھی اللہ نے قبول کرنا، حضرات توجہ کیجئے، میں اطاعت رسول دے حوالے دے نال ایک دو حدیثاں اور بدعت دے رد اندر انشاءاللہ تعالی ایک دو روایات سنا کے اپنی بات نو مکمل کراں گا، حضرات امام کائنات دے سینہ پاک تے اللہ کریم نے قرآن نازل فرمایا کہ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، اللہ کریم نے اپنی نعمت نو مکمل کر دیتا ہے، نعمت نو سارے بولو نعمت نو مکمل کر دیتا ہے، ہن جیڑا بندہ دین دے اندر کوئی کمی پیشی کرن دی کوشش کر دے او اللہ کریم دے قرآن دا بھی منکر ہے، نبی علیہ الصلوۃ والسلام دے فرمان دا بھی منکر ہے، اور وزیر آباد دے رہنے والو مسلمانوں آقا کائنات دی زندگی دا کوئی بھی خطبہ اٹھائیے اللہ دے نبی نے ہر خطبے دے اندر بدعت دا رد فرمایا، فرمایا کل بدعت زلالہ وکل زلالۃ فی النار،
ہر بدت گمراہی ہے اور ہر گمراہی جہنم دے اندر لے کے جائے گی. اج اپنے کسے ویر نو سمجھان دی کوشش کریے کہ بھائی جان قدردان تے مہربان اذان تو پہلے درود پڑھنا آقا کائنات کولو ثابت نہیں بدت ہے. تے لوکی کہندے نے یار درود ہی پڑھ دے کیڑا گالیاں کڑ دے کیڑا غیبتاں تے چگلیاں اور فحش گلاں کر دے سپیکر اندر درود ہی پڑھ دے نا. آئیے ذرا توجہ کیجئے میں صحابہ اکرام دے اندروں مثالاں دے کے بات نو سمجھان دی کوشش کراں گا. اللہ جی جو میں بیان کراں صحیح صحیح بیان کر کے سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرما. حضرت محمد الرسول اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کروں حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اوے وزیر آباد دے رہنے والو مسلمانوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے رب کائنات نے قرآن کریم نازل فرمایا. اللہ کریم نے فرمایا سونے جیڑا میری اطاعت نہیں کرے گا جیڑا میرے محبوب دی اطاعت نہیں کرے گا میں ان دیا نمازاں ضائع کر دیاں گا میں ان دے روزے ضائع کر دیاں گا میں ان دے حجاں نو ضائع کر دیاں گا میں ان دے صدقے تے خیراتاں نو ضائع کر دیاں گا. رب کائنات نے فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. رب کائنات دے پیغمبر فرما رہے نے مسلمانوں کلو بدعت ضلالا وکلو ضلالۃ فی النار. بدعت گمراہی ہے اور گمراہی جہنم دا بالن بنا دے گی. آئیے ذرا غور کرنا جدوں بھی کوئی عمل کرنا ہے آمینہ دے لال دی مور والا عمل کرنا ہے اللہ دی قسم رب کائنات قبول تادی کرن گے. اگر آمینہ دے لال دی مور ہوئے جتنا پیارا مردی عمل ہوئے جتنا پیارا مردی عمل ہوئے جتنی خوبصورت مردی اللہ واللہ نیکی کرن دی کوشش کر لے اگر آمینہ دے لال دا طریقہ کوئی نہیں اللہ کریم دی قسم اللہ نے قبول نہیں جے کرنا. غور کرنا میرے نبی علیہ الصلوۃ والسلام دیو دیوانے ہو غور کر دے جانا. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے تین صحابی میرے نبی علیہ الصلوۃ والسلام دے پاک گھر دے اندر تشریف لے کے آئے بوا کھڑکایا سیدہ عائشہ پوچھدیاں نے کون ہے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دروازے تے آن والا. اے صحابی بول کے کہندے نے اماں اسی نبی پاک دیاں راتاں دے بارے پوچھن آیا آپ دے قیاماں دے بارے پوچھن آیا آپ دے سجدیاں دے بارے پوچھن آیا سانو نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی دا طرز عمل بتائیے آپ دا طریقہ بتائیے اسی عمل کرنا چاہنے ہاں. نبی علیہ السلام دی پیاری بیوی مومنہ دی اماں جان مومنہ دی جنہ دی ماں بولو مومنہ دی سارے دی ماں ہے نا انشاءاللہ سجا ہاتھ چوک کے زیارت کرواؤ مومن دی ماں ہے کسی رافضی خارجی لغین بےمان دی ماں ساری بولو عائشہ مومنہ دی ماں ہے. یہ کون عائشہ ہے؟ یہ ابو بکر صدیق رضی اللہ تعالی محبت نہ پڑھو یا رضی اللہ تعالی انہو دی بیٹی ہے. اور ابو بکر کون ہے؟ جن دی صحابیت دا ذکر اللہ نے قرآن اندر کیتا ہے. کن دے اندر کیتا ہے؟ اور جنہاں نو قرآن نال پیارے بولو کن دے اندر کیتا ہے؟ قرآن اندر. غور کرنا اللہ کریم نے ابو بکر دی صحابیت دا ذکر فرمایا غار سورے اور اللہ دا قرآن آسمانہ تو نازل ہو رہے. توجہ کرنا ابو بکر پریشان نے آمینہ دلال نو کہہ رہے نے سونے آن انہ بئی مانا نے نیویاں ہو کے ویکھنے تے اسی پھڑے جانے. اللہ دے پیغمبر نے اے نہیں آکھیا ابو بکر کوئی گل نہیں میں حاجت رواں واں میں مشکل کشاں واں میں مختار کولاں میں پھوک مار کے ساری اڈا دیاں گا. اللہ دے نبی کہندے نے ابو بکر کوئی گل نہیں ایک توں ہے ایک میں واں تے تیجا ساڈے نال کون ہے؟ سارے بولو کون ہے؟ میرے نبی نے مشکل دے وقت کینوں پکاریا؟
سارے بولو کنو پکاریا اللہ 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 میں قربان جاوا حدیث پاک سنان تو پہلے قرآن دی آئے سنان تو پہلے میں توحید دا لاہو اللہ توحید دا جلوہ دکھانا چاہنا غور کرنا ہو اے وزیرہ بات دے رہنے والو میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ہر مشکل دے اندر پکاریا تے اپنے اللہ نو میرے نبی دا مشکل کشا کون ہے جنہ دا اللہ صرف او بولن جنہ دا لاہور اندر پشور اندر اسلام آباد اندر او بندے چپ کر کے بیٹھے رہن باقی اللہ دا نا لے کے رب کائنات نو راضی کرن واسطے بولن اے میرے نبی دا مشکل کشا کون اے ہائے اللہ میں قربان جاواں مسلمانوں رب کائنات دی قسم اے اگر تواڈے نام مال اندر شرک موجود کوئی نہیں رب کائنات نے اپنی رحمت نال معاف فرما دے اگر میرے رب دا کسے نو شریک بنایا پاوے او کوئی نبی ہووے پاوے کوئی صحابی ہووے پاوے کوئی محدث ہووے رب کائنات دی قسم جے اللہ کریم نے جنت نو تواڈے تے حرام کر دینا اے اوئے میرے نبی دا مشکل کشا کون اے سارے بولو جنہاں دا اللہ ذرا سجا ہاتھ چک لو چنڈے بنا کے محبت دے نال اوئے میرے نبی دا حاجت روا کون اے صرف اللہ والے بولن اللہ والے بندیاں والیاں کولو مطالبہ ہی نہیں اوئے علی دا مشکل کشا کون اے مولا علی نو اولاد دین والا کون اے ہائے علی رون والا علی رون والا علی نو چپ کران والا کون اے حضرت آدم دی توبہ قبول کرن والا کون اے نبی یونس نو مچھلی دے پیٹ اندروں ہائے نبی یونس نو مچھلی دے پیٹ اندروں باہر نکا لن والا کون اے اللہ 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 میں قربان جاواں مسلمانوں اوئے بغیر تانا دیتے ہو بغیر مینا دیتے ہو تیرے تے میرے صغیرہ کبیرہ گناہ معاف کرن والا کون اے جڑا گناہ معاف کرانا چاہندے محبت نال بولے اوئے تیرے تے میرے عیباں تے پردے پان والا کون اے اللہ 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 میں قربان جاواں تیرے تے میرے بگڑے کم سوارن والا کون ہائے پھر میں کیوں نہ کہندا جاواں رب کائنات دی حمد دے ترانے میں کیوں نہ سناندا جاواں اللہ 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 میں قربان جاواں رب علیہ السلام دا کلمہ پڑھنے والو غور کر دے جانا کسے اہل دل نے بڑی پیاری بات آکھی ہے رب کائنات دی حمد نو بیان کیتا بگڑے سارے کم بناوندا جنہ دے اللہ بناندا اے او بولو بگڑے سارے کم بناوندا اللہ اے ساریاں دی گل بناوندا اللہ اے بگڑے سارے کم بناوندا اللہ اے ساریاں دی گل بناوندا اللہ اے اے بختاں دے او مارے او رب نو یاد کرو اے بختاں دیو ماریو رب نو یاد کرو اوئے ستے ہوئے لکھ جگاوندا اللہ اے ساریاں دی گل بناوندا اللہ اے گل دور نہ چلی جائے نبی علیہ السلام غار سور دے اندر بیٹھے ہوئے نے او امام اعظم سیرت سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت نہ پڑھو صلی اللہ ہو ایوی میرے پانچ سات منٹ ہی رہ گئے نے محبت نال تانوں بیدار کرنا مقصد توجہ دے نال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر ایک تو اے ایک میں واں تے تیجا ساڈے نال کون اے پھر بولو کون اے قرآن الا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين ثاني اثنين اذ هما في الغار
إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا وأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله اللہ دے نبی نے کیا کہ ابو بکر ایک توں ایک میں تے تیجا کون ہے توجہ کرنا اللہ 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 میں قربان جاواں سیدنا عائشہ رضی اللہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نے تین صحابہ نو نبی علیہ الصلوۃ والسلام دے رہن تے سہن دا طریقہ دسیا میرے نبی دے قیام دا طریقہ دسیا میرے نبی دے روزیاں دا طریقہ دسیا میرے نبی دے قرآن پڑھن دا نماز پڑھن دا طریقہ دسیا ہن تین صحابی کھڑے ہوئے نے ایک دروازے دے کول کھڑے ہو کے تین کھڑے ہو کے کہندے نے ایک دوجے نو یار اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تے بخشے بخشائے نے رب کائنات نے جنت دینی دینی ہے اسی بڑے گناہگاراں اسی بڑے سیاکاراں کیوں نہ ہووے اسی نبی پاک تو ود کے عبادت کرن دی کوشش کریے ایک بول کے کہندا ہے میں ساری زندگی بیاہ ہی نہیں کروانا دوجا بول کے کہندا ہے ساری زندگی میں روزے رکھاں گا تیجا بول کے کہندا ہے میں ساری زندگی قیام کراں گا سید عائشہ گلاں سن رہیاں نے نبی کائنات گھر تشریف لے کے آئے حضرت عائشہ فرماندیاں نے سونیا انج انج کر کے تواڈے تین یار آئے سن میں تواڈے رہن سہن دا طریقہ دسیا آپس دے اندر انج انج دیاں گلاں کر رہے سن نبی علیہ السلام مسجد نبوی دے اندر آ گئے آ کے کائنات نے صحابہ نو جمع فرمایا میرے نبی علیہ السلام نے فرمایا صحابیو جڑے تین میرے یار میرے حجرہ پاک اندر گئے سن اما عائشہ دے کولوں گلاں سن کے آئے نے کھڑے ہو جاؤ میرے نبی دے تین یار کھڑے ہو گئے اللہ دے نبی جی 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 اسیں جی گلاں کیتیاں آ کے کائنات فرماندے نے صحابیو اے تقوی دے جس میں یار تے میں محمد کھڑا واں اگر اگے ودن دی کوشش کرو گے اللہ دی قسمیں گمراہ ہو جاؤ گے حضرت سلیمان فارسی حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اے دوویں صحابی وکری وکری سند دے نال ایک حدیث پاک بیان کردے نے حضرت علی فرماندے نے مسلمانوں ایک دن مسجد نبوی دے اندر بیٹھے ہوئے ہاں اللہ دے نبی نے صحابہ نو مخاطب فرمایا آ کے کائنات فرماندے نے صحابیو ایک بندہ حرم دے اندر جوانی گزارے اگر کسے نو سمجھانے آ تے اگوں بول کے کہندے نے کیڑیاں گالاں کڈنے آں قران ہی پڑھنے آں درود ہی پڑھنے آں ایتھے غور کردے جانا آ کے کائنات فرماندے نے صحابیو ایک بندہ حرم دے اندر جوانیاں گزارے ایک حرم دے اندر بڑھاپا وی گزار دے جوانی تو لے کے بڑھاپے تک تے بڑھاپا کیویں گزارے جوانی کیویں گزارے آ کہہ کے نات فرماندے نے صحابیو راتاں نو قیام کر دے دنے قرآن پڑھ دے بیت اللہ دے چکر لام دے حجر اسود دے بوسے لین دے جدوں بھوک لگدی آ بے زمزم پی کے گزارا کر لین دے آ کہہ کے نات فرماندے نے زندگی گزر دی گئی گزر دی گئی حرم پاک دی حدود اندر کوئی بندہ اس نو قتل کر جائے قتل کر جائے صحابیو دسو تے سہی او ایسا بندہ جنت اندر جائے گا یا جہنم دے اندر جائے گا صحابہ بول کے کہندے نے سونیا قیام ورگی عبادت کوئی نہیں نماز ورگی عبادت کوئی نہیں روزے ورگی عبادت کوئی نہیں بیت اللہ ورگا گھر کوئی نہیں آب زمزم ورگا پانی کوئی نہیں سونیا رب کائنات دے سامنے سجدے کرن نالوں چنگی گل کوئی نہیں سونیا جنت دے اندر جائے گا آقا فرماندے نے صحابیو اوئے گواہ بن جانا اے بندہ جہنم دا بالن بن جائے گا آقا کیوں بن جائے گا رب کائنات دے نبی نے فرمایا صحابیو انہیں عمل تے بڑے سونے کیتے پر میں محمد دے طریقے دے مطابق کیتے حرم چ بہ کے گانا کڈدا سی دسو ذرا جواب دیو کوئی غیبتاں چغلیاں کردا سی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑھاپے دے اندر نے اکھاں دی بینائی چلی گئی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس طرح گزر رہے نے اذان دی آواز کان دے اندر آئی بچے کھیل رہے نے ایک بچے نو قریب بلایا آندا ہے پترا
مینو مسجد دے اندر چھڈیا. عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بچے دی انگلی پکڑی مسجد دے دروازے دے قریب پہنچے تے مسجد دا مؤذن اذان دین تو بعد بوے چ کھلو کے لوکاں نو نماز دی دعوت دے رہے کہندے یا صلاۃ جامعۃن لوکو آ جاؤ ہن تے جماعت کھڑی ہون لگی ہے مسجد اندر آ جاؤ مینو اللہ نو گواہ بنا کے دسو اے مسجد دا مؤذن اذان دین تو بعد کسے نو گالاں کڈدا پیا سی چگلی کردا پیا سی فحش گلاں کردا پیا سی نہیں حضرت عبداللہ بن عمر نے اے آواز کنا اندر سنی ہے آپ فرماندے نہیں او بدتی رب دے گھر چ کھڑا ہو کے بدت کر رہے ہیں میں تیری مسجد دے اندر نماز ہی نہیں پڑھنی ہیں جی دین دے اندر کوئی اضافہ کرے پاویں کوئی چنگا کرے پاویں کوئی ماڑا کرے اللہ دی قسم ہے کل بدعت ضلالہ وکل ضلالت فی النار امام کائنات دے در تے آ جاؤ امام اعظم دے پیچھے لگ جاؤ رب کائنات جنت دے دین گے اور میں محبت آخر تے اظہار کردا جاواں اللہ دی قسم ہے کل قیامت والے دن جنت ملنی ہے تے نبی پاک دی اطاعت کر کے ملنی ہے کی کر کے ملنی ہے سارے بولو کی کر کے توجہ نہ سال مہینے تے نہ دن رات تے مکنی نہ سال مہینے تے نہ دن رات تے مکنی گل حشر نو آکا دی اطاعت تے مکنی گل حشر نو آکا دی اطاعت تے مکنی باجسن نے پڑھائی میرے بل ویکھنا باجسن نے پڑھائی سرکار دو عالم نو باجسن نے پڑھائی سردار دو عالم نو او کہندا پھرے سب نو سرکار تے مکنی. السلام علیکم.